ماما بھیڑی تشریف فرما جتنے بزرگ کو صرف ہائے کر چھڑے آئے آج بائی محرم شبیر دے ممبر تے جھولی چاہ کے پیادا اللہ ادو تک کسے نو موت نہ آوے جدو تک شام دا بازار نہ ویکھے صرف ہائے کر دے ہوئے دوجی دعا پہ کردہ اللہ جنہاں نو شام بلاوے وقت کلے نہ ہووے یا دھی نہ لوے یا بھینا نہ لو روے نہ لیا ودھی یا بہنو نہ رلا کے شام دے بازار چو گزری پتہ لگ سیا کیڑیاں اکھیاں گزری ہے نلی دیا ہاں ہون سوڑی آئے بلند ہوگی بھائی اکبر دا بابا راضی ہوئی بھائی ماتمیر بھیڑا نو نصیب ہو بھائی ہاں حسین دا مدتان دے مارے ہوئے دیوے کوئی جندرے لہا دو دفعہ میں نلی دی تھی شام بلایا بھائی جان تھوڑا جا آواز دے سو میں ایک وینڈ کرنے جی اکھا نالو جا ویکھی جتھی علی دی تھی بہ کے چادر منگ دی رہی جڑا میں ہون دوجی وار شام گیا ماما بھیڑا واسطے ستر شروع کی تھی بھائی میں مسافران لے قبرستان حسین دی رول موئی دی دی قبر تے بہ گیا پہلے اصغر دی بھیڑ نو پرسا دیتا وات جھولی چاہی وات ہر ماتمی دی طرفو دو دعا معصومہ دی قبر تے منگیاں بس وہ دو دعا سن لے میں سلام پیا کردہ پہلی دعا جھولی چاہ کے معصومہ دی قبر تے کہڑی منگی اکھیاں وے کھڑے وے لایا وے سغرانو رب ویر ملاوے میں صدقے رب ویر ملاوے بیٹھے ران کول ہمیشہ ہر ویلے بھین تے بھیرا ایک دعا ایک وین جڑا بھائی حکم کیتا میں وین کرنا ہے سلام کردہ پیا بھائی سیدہ میں ہاتھ بدی کھڑا میں کسے دا پتران کسے دا بھیران جتنیاں ماما بینا بیٹھیاں اگر کسے دی جھولی کوئی چھوٹا بچہ ہے تے ایک لازہ صاف تے رکھو اللہ جانے کہندے پاس نال اصغر دی ماں ربا بھائی ہوئے میں وین بھیڑ بھیرا دے حصے دا کرن لگا جس وین تے حسین دی دھی دی مہر لگی جھولی چاہی ماتمیوں میں دوجی دعا کیڑی منگی اصغر بھیڑ دے نالیا بولے نکے نکے ہتھا نال رسیاں آئے میں صدقے صدقہ کھولے لاڈ پہ کرن شالا دووے تسے بھین تے بھیرا مارنا تے مقصد ہی نہیں بھائی امتحان بھی مقصد نہیں ایک وین کرنا مقصد ہے سونی آئے بلند ہوئے میں سلام کرا آؤ بھائی نو اشرہ محرم میں چوی میری مجلس سنی میں حکم کر سکے مگر میں تعمیل نہ کر سکیا آؤ میں وین کرا جس وین تے علی دی دھی دی مہر لگی علی دی دھیاں دا قافلہ بازار شام میں چاہ گیا پہلا قدم بازار چاہے حرامی نچ دے پہ ایک بے دا موڑا ہلا کیا دن جنو ٹورن دا وال نہیں آندہ اوہ باغی دی وڈی بہنے میری سین آج کر کے سر چاہے بزرگا دیا ان بازار شامچ بھیڑ ودیے مارنا لے ڈھیرا ان مری وڑا لکلہ سجاد نو مریندہ ڈٹھے پیو دے حوصلے علی زینب ٹردی حسین دی سانگ تلے آئیے شبیر دی سانگ نو ہلاوہ دیتا بی بی یادی آنکھ کھول سالار وہ شہیدانا کار نظر بازار وچالے ہوئے اگے اکبر اصغر کوس گئے نیت سجاد دا بچن آئے ماتمی دا دل لکھے تے آئے نکلیے بھائی اگے اکبر اصغر کوس گئے نیت سجاد دا بچن شبیر دی سانگ نو پکڑیا سے راج رنیے بی بی یادی ایک کدی اٹھ دائے او وال جھاڑ پاؤں دائے ملعون دے ظلم دے نالے او ودا با کر منت کریں دائے ہاتھ جوڑ کے رسیاں بہن تو میں ہون کروں گا بھائی بسم اللہ
دبا کر منت کریندا اے ہاتھ جوڑ کے رسیا. بسم اللہ کرام بھائی. ابتدا سونی ہو گئی. میں موہرا لوین سناواں. جتنے میرے بزرگ بیٹھے ہو ایک گل دا بول کے جواب دے آئے. بہن جو بلائے بھرا بولے یا کوئی نہ. بی بی آدھی حسین تو مردائیں تیری مقتل میدان یکھا کھول بازار بہن دی مقتل آگے. واتی شبیر اکھا نہیں کھولی ہے. جڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا حسین دی سانگ نو چھوڑ کے اس پاسے ٹوریے جتھے کڑی ہے کائی تے کئی دی دو آئین. سجاد دے قریب آئیے کمینیا علی دی تھی نو ڈٹھے سجاد تے ظلم ودھاوڑا شروع کیتا ہے. اور تواز کوئی نہیں سلگا قاتل علی پاسے وے کے پہ یادیے اگے کھا گئی موت بھراوان دی تے ناہور میں کون تڑ پائے. ہوئی یا ایک بچے ہے میرے ویر دا ترکا ناؤں دی نسل. سنی بھائی علی دی تھی منت کی تی سجاد سر چایا سیدہ دینا کر منتا او تو قاتل دیا نہ میڈے زخم ڈکھائے. او میں تاؤں ویلے دا مر گیا جڈا لٹیا یا شمر. یا حسین ایک سطر اور پڑھ جاوے گی. ہر سخی ادو سخاوت کر دے جڈا وسدہ ہوئے. کوئی علاقے دی مثال لے لئی وزیر آباد لیا کوئی بندہ ادو تک ہی دے سکتا ہے جدو تک وہ وسدہ ہوئے. آؤ میں ایک سخی دا ذکر سناوا جندہ چھوٹا جیا پترا دائی بابا قاد سدھا نکار میریاں تلیاں پہیاں پٹی دیا. سن حسین دی بہن تے پتر دی سخاوت. شام دے بازاری چلی دی دھی دا کافلہ آئے. بزرگ پڑھ دے آئے نے کہا اکھا تو نبی نہ سائلے جڑا عدو دے کوئی ہے جڑا مینو علی سخی دے نام تے دے وے. بی بی آدھی سجاد پہلا بندہ ہے جے شام اچھ میرے پیو دا نا ایڈے عدب نال چاہے. او باکر دا بابا انو اتنا دیوی جو ایدیاں نسل ہی آباد ہو جاوے. جڑے حسین دی بہن دی سخاوت سنن آئے بیٹھو بھائی. ہاں رکھ دا وضوی اللہ کرے میں بہن سمجھاواں. پھوپھی دا کمن کے سجاد تے باکر ٹردے اتھے آئے جتھے نبینا تے نبینے دا پتر کھڑائی. سیدہ دے کہیں دے نا دا ودے منگ دے او ہاتھ جوڑ کے آدن مدینے علی علی دے نا دا منگیے. سیدہ دے جڑے بازار اچ محمل بیٹھے نے جڑے ویلے پہلا محمل اٹھے او دے تھلو جو ملی چالوے. وقت گزر داری ہے نبینے دا پتر وحداری ہے. تھوڑی دیر دے بعد محمل اٹھنے شروع ہوئے نا. جلدی دے نال گئے پچھے اٹھے یادے کیا ملے یادے بابا کوئی اتنے قیمتی موتی ہیں جنہ دی قیمتی کوئی نہیں دے. ایک آئے بلند کرنا میں ملکہ شام نو راضی کر کے تیرا سلام کرا بھائی. نبینا دے موتی چھوڑ پہلے اس سخی کو لے چل جڑا شام دے بازار چیڑی سخاوت ودا کر دے. نبینے دے پتر پیو دا ہاتھ نہ پیا اس مقام تے آئیں جتھے پیو تے پتر قید آئیں. نبینا دا اتنا دیونا لا تو جو سخاوت پیا کر دے تو کوئی مدینے علی ہے. آگے اوکھیا سترہ دے بھائی اللہ کرے میں تیرے ماتمین گل سمجھا. سجاد بولیا نہیں جتنے بیٹھی ہو ایک باری سر چوے آئے بندے نظر کچھ نہ ہوندو ہوئے بندہ ہاتھ مرین دے. او وزیر آباد آلیا نبی نے ہاتھ ماریا کتھے ہاتھ آیا جتھے سجاد کڑیاں پائی بیٹھائی. آدھا اتنا دیوان اللہ ہاتھا تے کیڑی شے پائی ہے سید آدھا اجر رسالت. ہائے ہائے اجر رسالت آکھا نا بھائی. آدھے تو سنو اتنا ادا کیتا ہے خود کڑیاں پائی بیٹھے مدینے علی علی نو جان دیں. سید آدھے جی میں جان دا ان جہان تے کوئی نہیں جان دا. آدھے ڈس سہی تیرا نا کیا ہے رات رو کے آدھے نا تا میرا بھی علی ہے. آدھے جے تیرا نا علی ہے وہ تو مدینے علی ہے. سید آدھے نے یکھاں نیا ویکھیا میں حسین دا سجا. آدھے تیرے دادے نبینے نو اکھی دیتی آئین ایک باری پھردیں میں نہ کھانے. سید آدھے کہنا دی جیڑی شے منگ دیں میں دینا ملت پیا کردہ میرے کلو اکھا نہ مانگ. آدھے اکھا کیوں نہیں دیندہ. سید آدھے جس علی دے واسطے ودا دین
शहजादे जड़ी पैर या अलैहिस्सलाम मदद मोमिनीन, हमारी अज़ादारी हाकी को लाइक एंड सब्सक्राइब कर दें ताकि मज़ीद अच्छी वीडियो आप तक पहुंच सकें। शुक्रिया।